سمے بات فرما گئے میرا دوست رب توجہ کر قرآنی محفل دے در اے بیٹھی بچے دی دستار بندی تھئی ہے ماد اللہ دا قرآن بیان کا شروع کلام اللہ کیسی چاہے حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے نفروا منازلکم بصلاۃ تلاوت قرآن اپنے گھرے کو کلام اللہ نال منور کرو نماز نال منور کرو حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے افضل عبادت امتی قرات القرآن میری امت دی بہترین بات قرآن مجید دا پڑھنا قرآن مجید پڑھنے والا ہی میں جی رب نال گفتگو پیا کرے دا ہوئے دنیا دے کاوت جنے پڑھدری دے جس کاوت دی قرآن نال جاری لگی چوم تے کتے پیارا کیندا اگر تیرا تے میرا سینہ اللہ دے قرآن دی تختی بن گیا خدا اس سینے کو کیویں سڑے سی جس سینے تے قرآن مجید سترہ موجود ہو سن سبحان اللہ یہ حضور صلی اللہ علیہ